السلام علیکم. وعلیکم السلام. کیا حال ہے علی حمزہ؟ ٹھیک. جے بکے تھے پڑھے ہی جے بکے تھے پڑھے ہی کس ٹائم دا؟ اے توں آیا تو سکول بھی چھٹی کیتی تو آکھے میں چاچا نال کنک وڈاونی ایتھے تے مسیتی بھی کوئی نہیں گیا تے تو وڈائی ہے تھوڑی جی تو وڈی کنک ہے ویکھاں تے کولر تسی پانی دا مکا چھڈیا ہیں کیڑا گپاڑ تسی لایا اے سہ تے گپاڑ دس تک وڈی پیا سکول بھی تو چھوٹی کار چھڈی تے کنک بھی تو کوئی نہیں وڈی ہن تیرا کی علاج ہے تے کے ڈیبٹ پائیے کچھ کیوں نہیں کس داتری لگی ہتھ تے اور وکھا اگا اے کیمرے اگے لایا وکھا جھوٹ تے نہیں بول رہا اے داتری لگی ہن وات تو پٹی لوا لیا بھی نہیں پٹی لوا لیا انہیں آنا ادھر چاچا رمضان بہ رہا فون لے کے نو آکھ اٹھ کھواڑ دا اکھیس بن جا چاچا چل تو ہی کر چل گھر تیاری کر سکول دی یونیفارم پا چل گئی تن چھوڑ آئی سکول او آ من گپاڑا ویکھا کتھے کتھے وڈی چل اگے ٹر میں ویکھ لینا جڑ تو وڈیا اے تو سویر دی کنک وڈی چھٹی بھی تو کر لی کیڑی سائڈ تو وڈی ہے اے ٹول گپاڑا کیتا ہی اے تو ایک ستھری وڈی ٹوٹل ہلا کتھوں لگا تو وکھاؤ ستھری جا کے ہاتھ لا اے تو لگا اے ستھری تیری وے ہلا ٹھیک ہے